جو لوگ محمد کے وفادار نہیں، وہ لگے ہو، جو لوگ محمد کے وفادار نہیں، اللہ کی رحمت کے بھی وہ حقدار نہیں۔ حاصل نہیں جن کو آقا کی محبت کا خزانہ، کونین کی دولت کے بھی وہ طلبگار نہیں۔ جو لوگ محمد کے وفادار نہیں، اللہ کی بھی رحمت کے وہ حقدار نہیں۔ جن کو ہے محمد کے طریقوں سے عداوت، میرا خیال ہے کہ میں کوئی اور بولی بولدا جڑی تانوں سمجھ نہیں آندی۔ مولانا صاحب نے تقریر ہی کیتی ہے کہ نام نبی دا سن کے درود پڑھنا ہے، تے ایک واحد محفل وہابیاں دی ہے جنتے بار بار کہنا پیندا ہے کہ نبی دا نام پڑھ کے سن کے درود پڑھو۔ لوگ تے قوالیاں سن کے بھڑکدے نے، نچدے نے، ٹپدے نے، اپنے آپ چوں باہر ہو جاندے نے۔ او ساڈے کول تے ذات ہی ایک کہ جے واسطے ساڈا مرنا جینا سب کچھ اسی قربان کرن واسطے تیار ہاں۔ اسی او دے واسطے او دی نام تے او دی ذات تے اپنا آپ کیویں قربان کران گے؟ اسی تے ایک زبان ہلا کے انہاں دی ذات واسطے درود پڑھن واسطے جڑا بندہ تیار نہیں، اپنی زبان نو حرکت دین واسطے تیار نہیں، اپنی او جان کیویں قربان کرے گا؟ اپنے بچیاں نو کیویں قربان کرے گا؟ ایک خالی نعرے، خالی پھوکیاں، تقریراں دا کوئی فائدہ نہیں۔ نبی دا نام آئے پیار دے نال، محبت دے نال، الفت دے نال، انس دے نال چوم کے پڑھیا کر صلی اللہ علیہ وسلم۔ جو لوگ محمد کی، ہاں اس طرح، جو لوگ محمد کے وفادار نہیں، اللہ کی بھی رحمت کے وہ حقدار نہیں۔ حاصل نہیں جن کو آقا کی محبت کا خزانہ، کونین کی دولت کے وہ حقدار نہیں۔ جن کو ہے محمد کے طریقوں سے عداوت، وہ ان کی غلامی کے سزاوار نہیں۔ سوئی ہوئی قوموں کو جو آئے تھے جگانے، افسوس کہ اب وہ بیدار نہیں۔ سمجھے ہیں نہ سمجھیں گے، سمجھے ہیں نہ سمجھیں گے وہ دین محمد اصحاب نبی کے جو وفادار نہیں۔ اب میں دعوت خطاب دینے جا رہا ہوں۔ حضرت مولانا واضح خوش الحان محمد منور مجاہد صاحب وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائے۔ حضرت مولانا محمد منور مجاہد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام علی صاحب الشرف والکمال، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. عرب دی دھرتی تے ایک ایسا حسین آیا چن جدا نوکرے او وانگ جبی آیا تڑپ جایا جے میں تو انو بار بار نہیں کہنا میں انشاءاللہ چیک کی کرنا ہے. عرب دی دھرتی تے ایک ایسا حسین آیا چن جدا نوکرے او وانگ جبین آیا. الحمدللہ ساڑھے مجمع دی زینت ساڑھی پوری تحصیل دے صدر جناب ابو بکر پٹوی صاحب تشریف فرمانے. دعا کرو اللہ انہاں دے علم اندر عمر اندر برکت نازل فرمائے. اللہ انہاں دی جماعتی خدمات نو قبول و منظور فرمائے. ہون تو سے میرا المخاطب ہونا ہے. عرب دی دھرتی تے ایک ایسا حسین آیا چن جدا نوکرے او وانگ جبین آیا زبان دا مٹھڑائے شکل دا بولائے او دیاں صفتاں تو کس چیز دا لائے او تے سانو رب دسیا سانو پھر یقین آیا چن جدا نوکرے او وانگ جبین آیا سراج منیر آیا بجھ کیویں سکدائے سارے نبیاں چوں سانو وکھ جیا لگدائے آپ بھی سونا ہے
آپ بھی سونا ہے لے سونا دین آیا چن جدا نوکرے او وانگ جبین آیا ایڈا سونا نبی ایڈا آلہ نبی ساڈا کی حق بندہ ہے ساڈی کی ذمہ داری ہے دل انو دے دیو جنہوں سمجھ آنی انہیں بولنا ہے تجھے نے بولنا دل انو دے دیو کارے دے نال پیار لو دل انو دے دیو کارے دے نال پیار لو جو بھی فرمائے تساں کر اعتبار لو کیوں اعتبار کرنا ہے توجہ اعتبار کیوں کرنا ہے فرمایا کیوں اعتبار کرنا ہے فرمایا قول دا صادق ہے قول دا صادق ہے بن یار امین آیا چند جدا نوکرے او وانگ جبین آیا تمام قسم دی تعریفات خالق کائنات مالک کائنات خالق جن و انسان خالق زمین و آسمان رب العالمین واسطے جس مالک نے انسان نو مٹی چوں پیدا کر کے اشرف المخلوقات دا لقب عطا کیتا ہے انگن لا تعداد بے حد و حساب درود و سلام دیاں بارشاں امام اعظم قائد اعظم محسن اعظم اشرف الانبیاء اکمل الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے محترم بھائیو بزرگوں نوجوان ساتھیو اللہ کو دل لا کے دعا کرے دی اللہ ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور قاری خالد سمیت جتنے بھی سپاہیاں نے اس پروگرام دے بارے محنت کیتی ہے اللہ ساریاں دی محنت نو قبول فرمائے توجہ کرو ذرا پیغمبر صلاۃ و سلام دے نال پیار پیغمبر صلاۃ و سلام دے نال محبت میرے آقا علیہ صلاۃ و سلام دے نال پیار ایمان دا تقاضا ہے جس بندے نو میرے نبی نال پیار نہیں جس نبی بندے نو میرے نبی نال محبت نہیں جس بندے نو میرے نبی نال عقیدت نہیں ایسے دل والا انسان منافق ہو سکتا ہے فاسق ہو سکتا ہے کافر ہو سکتا ہے گج کے بولو مومن مسلمان ہو سکتا نہیں ہو سکتا اوے آؤ توجہ کرو ذرا میرے پیغمبر نال پیار کرنا ہے کنے آکھیا ہے رب دے قرآن نے آکھیا ہے میرے نبی نال پیار کرو اللہ پاک فرما رہے نے میرے نبی نال محبت کرو اپنی جان تو زیادہ میرے نبی نال پیار کرو اپنی اولاد تو زیادہ میرے نبی نال پیار کرو اب اپنے بیوی بچیاں نالوں زیادہ اب میرے نبی نال پیار کرو ساری کائنات دے نالوں زیادہ یار محبت تے او دے نال کیتی جاندی ہے جڑا شان و شوکت والا ہوئے جڑا آلہ ہوئے جڑا خوبصورت ہوئے آؤ تو اڈائے بھی میں جڑا پلیکھا دور کر دے ماں کہ میرا نبی کتنا آلہ ہے جنہوں سمجھ آنی ہے نا انہیں ایک ایک جملے تے بولنا ہے وگرنہ میں ایک بار بار تو انہوں مجبور نہیں کرنا میرا نبی کنا آلہ ہے میں صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر دا علاقہ عرب ہے عرب دا معنی ہے فضاحت و بلاغت والا میرے پیغمبر دا علاقہ بھی فضاحت و بلاغت والا میرا نبی بھی فضاحت و بلاغت والا صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر دا جڑا شہر ہے انہوں مکہ کیا جاندہ ہے مکہ شہر کائنات دے شہرہ دے نالو آلہ میرے پیغمبر دا شہر سارے کائنات دے شہرہ دے نالو آلہ میرے پیغمبر دی شان سارے کائنات تو آلہ
میں صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر صلاۃ و اسلام دے دادا جی انہاں دا نام عبد المطلب ہے. عبد المطلب ہے جناب. عبد المطلب دا معنی ہے بیت اللہ دا متولی. میرے پیغمبر دا دادا بیت اللہ دا متولی. میرا نبی بھی بیت اللہ دا متولی. میرے پیغمبر دا باپ او دا نام ہے عبداللہ. میں صدقے جاواں عبداللہ دا معنی اللہ دا بندہ. میرے پیغمبر دا باپ بھی اللہ دا بندہ. میرا نبی بھی اللہ دا بندہ. میرے پیغمبر نو اللہ نے بیویاں عطا کیتیاں نے. ایک بیوی دا نام ہے خدیجہ. میرے پیغمبر نو والدہ محترمہ عطا کیتیاں نے. انہاں دا نام ہے آمینہ. آمینہ دا معنی ہے امانتہ والی. میرے نبی دی والدہ امانتہ والی. میرا نبی بھی امانتہ والا. میرے پیغمبر نو بیویاں اللہ پاک نے عطا کیتیاں. ایک بیوی دا نام ہے خدیجہ. خدیجہ دا معنی حاجیاں دی خدمت کرنے والی. میرے پیغمبر دی بیوی حاجیاں دی خدمت کرنے والی. میرا نبی پوری امت دی خدمت کرنے والا. اللہ پاک نے میرے محبوب نے اولاد عطا کی تھی. بیٹے عطا کیتے, بیٹیاں عطا کیتیاں. ایک بیٹے دا نام ہے طیب و طاہر. میں صدقے جاواں طیب و طاہر دا معنی ہے پاکیزہ اور پاک. میرے پیغمبر دے بیٹے بھی پاک. میرے پیغمبر دی ذات بھی پاک. ایک بیٹے دا نام ہے ابراہیم. میں صدقے جاواں قربان جاواں ابراہیم دا معنی ہے بزرگی والا. میرا پیغمبر دا بیٹا بھی بزرگی والا. میرا نبی بھی بزرگی والا. ایک بیٹے دا نام ہے قاسم. قاسم دا معنی ہے تقسیم کرنے والا. صدقے جاواں قربان جاواں میرے نبی دا بیٹا تقسیم کرنے والا. میرا نبی حوض کوثر تقسیم کرنے والا. صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر نو اللہ پاک نے بیٹیاں عطا کیتیاں. ایک بیٹی دا نام ہے ام کلثوم. ام کلثوم دا معنی ہے اپنی اولاد دی تربیت کرنے والی. میرے پیغمبر دی بیٹی اولاد دی تربیت کرنے والی. میرا نبی پوری امت دی تربیت کرنے والا. صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر دی ایک بیٹی دا نام فاطمہ ہے. فاطمہ دا معنی ہے جہنم تو آزاد. میرے پیغمبر دی بیٹی بھی جہنم تو آزاد. میرے نبی بھی جہنم تو آزاد. اللہ نے میرے پیغمبر نو یار عطا کیتے نے. ایک یار دا نام صدیق ہے. میرے پیغمبر دے یار دا نام صدیق ہے. صدیق دا معنی سچا ہے. میرے پیغمبر دا یار بھی سچا. میرا نبی بھی سچا. ایک یار دا نام فاروق ہے. فاروق دا معنی حق و باطل اندر فرق کرنے والا. میں صدقے جاواں قربان جاواں میرا پیغمبر دا یار بھی حق و باطل اندر فرق کرنے والا. میرا نبی بھی حق و باطل اندر فرق کرنے والا. ایک یار دا نام ہے غنی. غنی دا معنی ہے سخاوتہ کرنے والا. میرے پیغمبر دا یار سخاوتہ کرنے والا. میرا نبی بھی سخاوتہ کرنے والا. آخری یار دی بات کرن لگا وا جیڑا منن والا ہوئے گا دوویں ہاتھ چک کے سبحان اللہ کیا چھڈے گا. ادھر ادھر نہیں دیکھے گا. اکھاں بند کر کے کیا چھڈے گا. اور ایک یار دا نام ہے علی. ایک یار دا نام ہے علی. علی دا معنی ہے آلہ. میرے پیغمبر دا یار بھی آلہ. میرے پیغمبر دی شان بھی آلہ. صدقے جاواں قربان جاواں ایسے نبی نال پیار کرن دا حق بندا کہ نہیں بندا. عظمت والے نبی نال پیار کرنا ہے, محبت کرنا ہے. اور دوسری بات ہے وے جے نال پیار کیتا جاوے وہ سونا ہونا چاہیے. او دا جمال آلہ ہونا چاہیے. خوبصورتی آلہ ہونا چاہیے. صدقے جاواں قربان جاواں عبداللہ بن سلام فرماندے نے میں پہلی نظر جدوں دیکھیا نا تے میں ججمنٹ لگا کے دس دیتا کہ لیسا بوجہ الکذاب. ایسے سونے چہرے والا جھوٹا ہو ہی نہیں سکتا. ابو ہریرہ فرماندے نے لوگو میں دسا میرے پیغمبر کنے سونے سن. فرمایا کس الشمس والقمر فی وجہ رسول اللہ. آسمان دا چاند بھی چڑھدا ہے میرے پیغمبر دے مکھ ول ویکھ کے چڑھدا ہے. آسمان دا سورج بھی چڑھدا ہے تے محمد دے مکھ ول ویکھ کے چڑھدا ہے. آؤ میں تو انہوں دسا میرا پیغمبر کتنا آلہ ہے, کتنا خوبصورت ہے. اما جی عائشہ فرماندیاں نے لوگوں یوسف دا حسن مصر دیاں شہزادیاں نے دیکھیا اپنے پورے کٹ لے, اپنے پوریاں تے چھریاں چلا دیتیاں. اگر میرے نبی دا حسن دیکھ لیندیاں اپنے جگر تے چھریاں چلا دیندیاں. صدقے جاواں قربان جاواں ہن تہاڈا حق بندا ہے چپ کر کے بیٹھ جاؤ. ایویں ہے نا
हुण तुहाडा हक बनदा है चुप करके बैठे रहो, मैं तुहानू परेशान नहीं करना, अपने वक्त दे अंदर गुफ्तगू करके अपनी बात नू खत्म करांगा। फरमाया इमामुल अंबिया जनाब मुहम्मद, नैरे बतहा जनाब मुहम्मद, वेला ते मैं तुहानू नहीं बहन देना, अंजमे ताहा जनाब मुहम्मद, कुदरत दे शाहकार मुहम्मद, दुखियां दे गमखार मुहम्मद, मुहम्मद दिया की तारीफां सुनावा, मुहम्मद दिया की तारीफां सुनावा, मुहम्मद दिया की तारीफां सुनावा, ओदी काली कमली तो कुर्बान जावा, ओदी काली कमली तो कुर्बान जावा। और मक्के दे जालम, मक्के दे काफर बड़ा जुल्म कमांदे, मक्के दे काफर बड़ा जुल्म कमांदे, विछरावां दे सन ओ कंडे बछांदे, ओना लई भी सोने ने मंगियां दुआवां, मुहम्मद दिया की तारीफां सुनावां, ओदी काली कमली तो कुर्बान जावां। इशारे नाल चन्न नूं दो टुकड़े विखाया, अजब मौजज़े सोना लेके गया, अजब मौजज़े सोना लेके गया, ओदी खाक कदमां दी सुरमा बनावा, मुहम्मद दिया की तारीफां सुनावा, ओदी काली कमली तो कुर्बान जावा। अल्लाह दुल जलाल दा कुरान फरमाया आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बेस कम कर दे, बद खत्म कर दे, आवाज ऊंची कर दे। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, कुल इन काना आबाउकुम व अबनाउकुम व इख्वानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौन कसादहा व मसाकिन तरज़ौनहा अहब्ब इलैकुम मिनल्लाहि व रसूलिहि व जिहादिन फी सबीलिहि फतरब्बसू हत्ता यअती अल्लाहु बिअम्रिहि वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। अल्लाह दुल जलाल ने फरमाया कुरान दे इस मुकाम ते सब तो पहला अल्लाह पाक ने कायनात दे लोगों खूनी रिश्तियां दा तज़किरा कीता। अल्लाह पाक ने उन्हां रिश्तियां दा तज़किरा कीता जेड़े खूनी रिश्ते दे जिहदे नाल फितरती तौर ते बंदे नूं प्यार होया करदा है, फितरती तौर ते बंदे नूं मोहब्बत होया करदी है। अल्लाह पाक ने वालिदैन दा तज़किरा कीता, औलाद दा तज़किरा कीता, बीवी बच्चियां दा तज़किरा कीता, रिश्तेदारां दा तज़किरा कीता, अजीज़ो कारब दा तज़किरा कीता। इन्हां सारे रिश्तेदारां दा तज़किरा करन तो बाद अल्लाह पाक ने उन्हां चीज़ां दा तज़किरा कीता जिन्हां दे नाल बंदा फितरती तौर ते मोहब्बत करदा है, फितरती तौर ते प्यार करदा है। अल्लाह पाक ने मालो दौलत दा तज़किरा कीता, कोठियां ते बंगलियां दा तज़किरा कीता, प्राप्तियां दा तज़किरा कीता। अल्लाह पाक ने ना सारियां चीज़ां दा तज़किरा करन तो बाद खाल के कायनात
کائنات نے فرمایا کائنات دے لوگوں اولاد دے نال پیار ہونا چاہیے، اولاد دی محبت اپنی جگہ تے، بیوی بچیاں دی محبت اپنی جگہ تے، اللہ اللہ فرمایا والدین دی محبت اپنی جگہ تے، رشتہ داراں دی زوکارب دی محبت اپنی جگہ تے، انہاں سارے رشتیاں دی محبت اللہ تے رسول دی محبت تے غالب آ گئیاں۔ فرمایا اللہ ہوئے گا کی؟ فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامری واللہ لا یہدی القوم الفاسقین۔ ہاں اولاد نال پیار ہونا چاہیے، اولاد نال محبت ہونی چاہیے، لیکن اللہ تے رسول نال محبت زیادہ ہونی چاہیے، بیوی بچیاں نال محبت ہونی چاہیے، لیکن اللہ تے رسول نال محبت زیادہ ہونا چاہیے۔ اللہ پاک نے اعلان فرمایا اوے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میرے نبی نال پیار کرو اپنی جان تو زیادہ، میرے نبی نال پیار کرو اپنی محبت میں پیار کرو، اپنی عقیدت کرو اپنے بیوی بچہ دے نالوں زیادہ، رشتہ داراں دے نالوں زیادہ۔ اللہ پنج چک دے بس ہی پوچھنا چاہندے نے، محبت اور صاحب دی وجہ تو ہندی ہے، محبت کمالات دی وجہ تو ہندی ہے، محبت خوبیاں دی وجہ تو ہندی ہے۔ مال کے کائنات نے اعلان فرمایا سنو کائنات دے لوگوں، فرمایا ساری کائنات دیاں خوبیاں ایک پاسے رکھو، میرے محمد دیاں خوبیاں ایک پاسے، ساری کائنات دے محاسن ایک پاسے رکھو، میرے محمد دے محاسن ایک پاسے، ساری کائنات دے کمالات ایک پاسے رکھو، میرے محمد دے کمالات ایک پاسے۔ اللہ پاک نے ہر طرح دی خوبی نال اللہ پاک نے میرے پیغمبر نو نمازے آئے، اس واسطے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ فرمایا کائنات دے لوگوں میرا نبی تو اڈے واسطے اسوہ حسنہ ہے۔ فرمایا اگر کوئی کردار دی وجہ تو پیار کرنا چاہتا ہے آئے میرے نبی نال پیار کریں، اخلاق دی وجہ تو پیار کرنا چاہتا ہے آئے میرے نبی نال پیار کریں، اعلیٰ کریکٹر دی وجہ تو پیار کرنا چاہتا ہے آئے میرے نبی نال پیار کریں۔ اللہ ذوالجلال دا قرآن فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ ذوالجلال نے قرآن دے اس مقام تے قیامت دیاں ہولناکیاں دا تذکرہ کیتا، قیامت دے زلزلے دا تذکرہ کیتا۔ اللہ پاک نے فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں قیامت دیاں ہولناکیاں بڑیاں خطرناک، قیامت دا زلزلہ بڑا خطرناک، قیامت دے عذاب بڑے خطرناک نے۔ جڑی میں بات دسنا چاہنا اوے کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہو آؤ میرے نبی نال پیار کرو، میرے نبی نال محبت کرو۔ ایسے زلزلے والے دن، ایسے خطرے والے دن اگر کم آئے گا تے میرا نبی کم آئے گا۔ اللہ آپ اپنی سارے آنو پئی ہوئے گی، آپ اپنی سارے آنو پئی ہوئے گی، پر مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے۔ آپ اپنی یار آواز کھول دے تھوڑی جی، کی کیوں مارنا لیا تو یار، کمال ہو گئے یار تم۔ آپ اپنی سارے آنو پئی ہوئے گی، آپ اپنی سارے آنو پئی ہوئے گی، پر مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے، ہامی ساڈے آمینہ دے لال ہون گے، ہامی ساڈے آمینہ دے لال ہون گے۔ اور جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے،
हामी साडे आमिना दे लाल होणगे ओए जन्नतां नू जावेगी सवारी आप दी जन्नतां नू जावेगी सवारी आप दी ओए नाल नाल मदनी दे यार होणगे हामी साडे आमिना दे लाल होणगे फरमाया इमाम अलंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आओ कायनात दे लोगों मेरे नबी नाल प्यार करो मेरे नाल नबी नाल मोहब्बत करो अल्लाह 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 उस तरह प्यार करो जिवें मेरे पैगंबर दे सहाबा ने कीता है उस तरह मोहब्बत करो जिवें मेरे पैगंबर दे सहाबा ने मोहब्बत कीती है ते मेरे पैगंबर ने सहाबा ने जदों मोहब्बत कीती है ना अल्लाह पाक ने आसमान तो मेयार बना दिता फरमाया कायनात दे लोगों फइन आमनु बिमिस्लि मा आमनतुम बिही फरमाया उन्नी देर तक मैं तुहाडा ईमान कबूल नहीं करांगा जिन्नी देर तक तुसी मेरे पैगंबर दे सहाबा जैसा ईमान नहीं लेके आओगे क्यों मेरे पैगंबर दे सहाबा ने प्यार बड़ा कीता है मोहब्बत बड़ी कीती है आओ तवज्जो करो जरा सदके जावां कुर्बान जावां एक काफला अपनी मंजिल ते रवां दवाए एक काफला चलदा जा रहा है रास्ते दे अंदर ना काफले वालियां नूं लुट लिया रास्ते दे अंदर काफले वालियां नूं लटेरियां ने लुट लिया रास्ते दे अंदर काफले वालियां नूं लटेरियां ने लुट लिया अल्लाह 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 राह जांदी माई दा एक बाल उठा के लै गए एक लाल उठा के लै गए सदके जावां कुर्बान जावां से विकदा वकांदा लाल ए बाल विकदा वकांदा मक्के दियां गलियां दे अंदर पहुंच गया है सदके जावां कुर्बान जावां जिन्हां दे पुत्र जुदा हो जांदे ने अल्लाह दी कसम उन्हां नूं रातां नूं नींदियां नहीं आया करदियां अल्लाह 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 इधरों वालिदैन परेशान है अम्मी ने हाल वीरान कर लै रो रो के अल्लाह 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 ये मेवा ही ऐसा है ये दुख आ जावे बंदे कोलों बर्दाश्त नहीं होंदा अपने कोलों मैं गल नहीं करदा पिया अल्लाह पाक ने कुरान अंदर एक नबी दा तज़किरा कीता है एक नबी दा सोना लाल गुम होया सोना बाल गुम होया ते अल्लाह पाक ने फरमाया वब यज़्ज़तैना इन्ना रोया मेरा नबी अपने बेटे दियां जुदाइयां दे अंदर इन्ने आंसू बहाए मेरे नबी ने अपने बेटे दियां जुदाइयां दे अंदर इन्ना रोया मेरा नबी अखियां दा नूर ही चला गया है सदके जावां कुर्बान जावां वालिदैन परेशान ने बाप परेशान ने अल्लाह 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 एक वक्त ऐसा आया कुछ लोग इस इलाके दे अंदरों हज करने वास्ते आए जदों हज करने वास्ते आए ना इन्हां आके ज़ैद रज़ी अल्लाह तआला नूं देखिया ना वापस जाके दे बाप नूं रिपोर्टां दित्तियां कि तेरा बाबा बेटा फलां जगह ते चला गया है फलां इलाके दे अंदर है फलां आदमी दे कोल है अल्लाह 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 ए अब्बा जी चाचा जी सफ़र करदे करदे जदों मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल पहुंचे ना मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नूं बुलाया गया आका फरमांदे ने किवें आए जे सोने नबी जी असी ज़ैद नूं लैण वास्ते आए हैं फरमाया तुसी ज़ैद नूं लैण वास्ते आए जे हाँ हाँ अल्लाह दे नबी जी असी ज़ैद नूं लैण वास्ते आए हैं फरमाया ज़ैद नूं बुलाओ जदों ज़ैद नूं बुलाया गया फरमाया ज़ैद इन्हां नूं पहचानना है कौन है फरमाया हाँ अल्लाह दे नबी जी ऐ मेरे अब्बू जान ने ऐ मेरे चाचा जान ने फरमाया ज़ैद अगर तू जाना चाहे ते चला जा लेकिन मैं तेनू जबरदस्ती कलन वास्ते तैयार कोई नहीं अल्लाह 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 अब्बा जी आखदे ने बेटा तेरी वालदा ने रो रो के हाल वीरान कर लिया है महल्लेदार परेशान ने चल हाँ तू साडे नाल घर चलिए अल्लाह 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 फरमाया अब्बा जी घर अंदर जरूर जावांगा अपनी वालदा की ज़ियारत जरूर करांगा तुहाडे नाल मुलाकातां जरूर करांगा लेकिन नबी नाल प्यार ऐसा पै गया है मैं नबी मुहम्मद नूं छड्ड के नहीं जा सकदा
محبت ایسے پہ گئیاں نے میں نبی محمد نو چھڈ کے نہیں جا سکدا چاچا جی کہندے نے پترا کداں دیاں گلاں کردا پیا اے اسی تینوں غلامیاں تو آزاد کروان واسطے آئے ہم کیڑیاں گلاں کردا پیا اے فرمایا چاچا جی کیڑیاں غلامیاں دیاں گلاں پہ کر دیو کیڑیاں ذاتیاں دیاں گلاں پہ کر دیو ایسیاں لکھاں تے کروڑا غلامیاں میں نبی محمد دی غلامی تو وار دیواں ایسا پیار منو ماں دی گوچوں نہیں سی مل سکدا جیسا پیار منو نبی محمد دی گوچوں مل آئے ایسا پیار منو باپ دی گوچوں نہیں سی مل سکدا جیسا پیار منو نبی محمد دی گوچوں مل آئے اور تقاضا کیے محبت دا صدقے جاواں قربان جاواں تقاضا اے ہے میرے پیغمبر نال پیار کرو میرے پیغمبر نال محبت کرو میرے پیغمبر دا آرڈر آ جاوے میرے پیغمبر دا فرمان آ جائے میرے پیغمبر دی حدیث آ جائے انہوں سینے نہ لا لیا کرو اے پیر دی بات جھوٹی ہو سکتی ہے وزیر دی بات جھوٹی ہو سکتی ہے بڑے تو بڑے دی بات جھوٹی ہو سکتی ہے اے چودھری دی بات جھوٹی ہو سکتی ہے تیرے مولوی دی بات جھوٹی ہو سکتی ہے رب کعبہ دی قسم ہے میرے پیغمبر دی زبان چو نکلی ہوئی بات جھوٹی نہیں ہو سکتی محبت دا تقاضا ہے پیار دا تقاضا ہے میرے پیغمبر دی حدیث آ جاوے فرمان آ جاوے پھر چونکہ نہیں چلے گا چنانچہ نہیں چلے گا فوراں میرے پیغمبر دی حدیث نو سینے نہ لا لیا جائے گا اللہ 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 اس واسطے میں کہنا چاہنا اوے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا محبت نہ کہو سبحان اللہ اچھی آواز نہ کہو سبحان اللہ ذرا خطیبہ نو دس دو کہ اسی جاگ دیں کہو سبحان اللہ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اس دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے اس دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی وچ نہیں دیوانے تولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا لب صدقے جاواں قربان جاواں آؤ میرے پیغمبر دے فرمان تے غور کرو نا اللہ پاک نے کی اعلان فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادہا و مساکن ترضونہا احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامری واللہ لا یہدی القوم الفاسقین آؤ آخری باتاں کریے تے اپنی بات نو ختم کریے پیار کداں دا کرنا ہے محبت کداں دی کرنی ہے اداں دا پیار کریا کر جداں دا میرے نبی دے صحابہ نے کیتا ہے اداں دی محبت کریا کر جداں دی میرے پیغمبر دے صحابہ نے کیتی ہے ایک جنگ دا موقع ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے سونے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے میرے آقا فرماندے نے میرے صحابہ دی جماعت اور میرے یاروں میں
میری گل تے سنو نام جی اللہ دے نبی جی گل دسو نام فرمایا کیڑا بندہ ہے جڑا میرے خیمے دی پہرےداری کرے گا کیڑا بندہ ہے جڑا میرے خیمے دے سامنے ہو کے پہرےداریاں کرے گا عمارہ رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے نے سونے نبی جی میں تو اڈے خیمے دیاں پہرےداریاں کرانگا اللہ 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 صدقے جاواں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا وفادار میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والا جناب عمارہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے خیمہ ماشاءاللہ میری جماعت دے خطیب مولانا ابو بکر معاویہ صاحب تشریف فرمانے اللہ انہاں دے علم دے اندر اللہ انہاں دی عمر دے اندر برکت نازل فرمائے آخری باتاں نے میں انشاءاللہ میرا سلام ہے ذرا توجہ نہ سبارو اس بات فرماؤ امام الانبیاء جناب محمد جاگو یار جاگو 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 ہے امام الانبیاء جناب محمد نیر بتہا جناب محمد کوئی زبان چوپ نہیں رہنی چاہیے دی جناب محمد کوئی زبان آستہ نہیں بولنی چاہیے دی جناب محمد فرمایا سونے نبی جی میں تو اڈے خیمے دیاں پہرےداریاں کرانگا صدقے جاواں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام پہرےداریاں پیا کردا ہے ادھروں کافراں نے ظالماں نے تیراں دی بچھاڑ کر دیتی ہے ایک تیر آیا پیارے ہمارا دے جسم دے اندر پوست ہو گیا دوسرا تیر آیا پیارے ہمارا دے جسم دے اندر پوست ہو گیا تیر پہ در پہ آندے رہ پیارے ہمارا دے جسم دے اندر پیوست ہو جاندے نے صدقے جاواں قربان جاواں میرے نبی دا غلام بے ہوش ہو کے زمین تے گر جاندہ ہے ساتھیاں نے چک کے اٹھا کے دوسری جگہ تے منتقل کرنے دی کوشش کیتی ہے کندیاں تے اٹھایا لے کے جا رہے نے راستے دے اندر ہوش آ جاندی ہے فرمایا منو کتھے لے کے جا رہے جے فرمایا تینوں زخم بہت زیادہ آ گئے نے اسی ملم پٹی کرنواتے لے کے جا رہے ہیں کہندے اللہ دا واسطہ جے منو واپس نبی دے خیمے دے سامنے چھڈ آؤ فرمایا کیوں تینوں زخم بہت زیادہ نے فرمایا نہ منو زخمان دی پرواہ کوئی نہیں کتے اے نہ ہوئے نبی نال بے وفائیاں ہو جان کتے اے نہ ہوئے محبوب نال بے وفائیاں ہو جان اللہ اللہ دوبارہ خیمے دے سامنے لے آندہ گیا صدقے جاواں قربان جاواں موت و حیات دی کشمکش ہے دنیا تو جا رہے نے ویر جی دنیا چھڑ کے ہر کسی نے چلے جانا ہے کوئی صدا دنیا تے رہن واسطے نہیں آیا کوئی ہمیشہ دنیا تے رہنے واسطے نہیں آیا اور کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے پاویں زندگی 900 سال ہوئے آخر ایک دن جدائی جدائی ہے صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام باہر نکلے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی دیکھا ہے پیارا ہمارا دم توڑ دا پیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پیار دے نال پیارے ہمارا دا سارا اپنے گود دے اندر رکھیا پیار کرنا شروع کر دیتا محبت کرنی شروع کر دیتی ان کر کے میرے پیغمبر نے اکھاں بند کرنیاں شروع کر دیتیاں نے بڑے زور دینا لکھاں کھولیاں نے بڑی ہمت دینا لکھاں کھولیاں نے سونے نبی جی عرصہ دراز تو دمنا تیار جوئے سی دنیا تو جا رہے ہواں سونے نبی دیاں زیارتاں کر رہے ہواں اگر رب نے وقت لے ہی آندہ ہے رج رج کے اپنے چہرے دیاں زیارتاں تے کر لیندے ہو اللہ اللہ ایدہ پیار کریا کرو میرے پیغمبر دنال اینی محبت کریا کرو میرے پیغمبر دنال آؤ آخری بات کریے اپنے بات نو ختم کریے کی کرنا ہے اوہ مان لے نبی دی عظمت
من لے نبی دی عظمت رولنا ایویں آوارا اس تو بنا نہیں ہونا دو جگ اندر گزارا او من لے نبی دی عظمت رولنا ایویں آوارا اس تو بنا نہیں ہونا دو جگ اندر گزارا صدقے میں واری صدقے ہاں صدقے میں واری صدقے مکے دیا یتیماں صدقے میں واری صدقے مکے دیا یتیماں صدقے میں واری صدقے مکے دیا یتیماں انگلی کریں جے چننو انگلی کریں جے چننو من لیندا او اشارہ آئے تھے فقیرانہ صدا کر چلے اور یارو خوش رہو ہم دعا کر چلے آخر دعوانا ان الحمد